مظلوم انسان دی گل سن مظلوم انسان دی گل یعنی غنی عثمان دی گل ایک مظلوم انسان دی گل یعنی غنی عثمان دی گل سن مظلوم انسان دی گل جے کو قربت دے دے رب اکبر اکو آپ اول عظمے دے کینو اگ وچ سٹ اگ ٹھار دیندا اے او کہندا اگ وچ بدن جلے دے تے کینو پیٹ مچھی وچ زندہ رکھ کینو آریا وچ چروے جدہ فرغت آپ ازما گھن دے دو جگ دی شاہی دے سن مظلوم انسان دی گل ایک مظلوم انسان دی گل یعنی سخی یعنی غنی عثمان دی گل سن مظلوم انسان دی گل مول نال جائے پانی پلوایا مول خرید کیتا ہے مول نال سن تو کیا تھی ہے مول نال جائے پانی پلوایا دا پانی بند کرایا اتنے وڈے ارمان دی گل کتنے وڈے ارمان دی گل یعنی غنی یعنی غنی عثمان دی گل سن مظلوم انسان دی گل ہن یار میرے محبوب میں کو فرماوے کملی والا میں کو رب سائیں چن
چن یار دیتے وہ میرا ہر ہر یار ہے آلہ تے سردارن سارے جنت دے خود ضامن اللہ تعالی جائے فرحت بدھ گھٹ گال کیتی ایمان اپنے کو گالا مل نال جائے پانی پلوائے دا پانی بند کرائے کتنے وڈے ارمان دی گل کتنے وڈے ارمان دی گل یعنی غنی یعنی غنی عثمان دی گل کتنے وڈے ارمان دی گل یعنی غنی عثمان دی گل سن مظلوم انسان دی گل